امی جی، اک بھائی آ توقیر شاہ صاحب۔ اچھا۔ اوہ تہاڈی ویڈیو نوں نا ہر نوں لائک، کمنٹ، شیئر کردے آ۔ ہاں جی۔ اوہناں دیاں نا بیٹیاں ای آ۔ اوہ کہندے میرے کول بیٹا کوئی نئیں ہیگا۔ تے ماں جی نوں کہو کہ میرے واسطے دعا کرن کہ مینوں اللہ تعالیٰ بیٹا وی عطا فرما دیوے۔ ہاں جی۔ رحمتاں تے ہیگیاں، نعمت نئیں ہیگی۔ نعمت نئیں۔ تے کہندے ماں جی مینوں بہت پسند ہیگے آ۔ ہاں جی۔ ویسے تے خود پاک ذات ہیگے آ۔ ہاں جی۔ تے لیکن اوہناں نے کہیا مینوں ایہہ چاہیدا کہ ماں جی میرے واسطے دعا کرن کہ مینوں اللہ تعالیٰ بیٹا عطا فرما دیوے۔ لو بئی، جے میرے بیٹے نیں، ایڈی ہستی دے مالک نیں، میرے کولوں دعا کراؤنی آ۔ ہاں جی امی جی۔ تے فیر مینوں تاں اگیوں جواب ای کوئی نئیں کہ دیکھو اللہ تعالیٰ دی قدرت آ کہ میرا پت مینوں دعا نوں کہندا آ۔ جی امی جی۔ کہ اللہ تعالیٰ اوہدی منظور کر لوے، میں اپنی زبان وچوں دعا منگوں گی، اللہ قبول کر لوگا۔ اللہ قبول کر لوے۔ اللہ قبول کر لوگا۔ جی امی جی۔ یا رب تیری وچ درگاہ دے میری عرض دعائیں، دے اولاد جناب اپنی تھیں بے اولادیاں تائیں۔ آمین۔ کی پرواہ خزانے تیرے، توں ہیں سب دا والی۔ آمین۔ اس دی گودی نوں رنگ لا دے، جیہدی گودی خالی۔ آمین۔ پاون ٹھنڈاں جناب اپنی تھیں، جیہڑے تپدے سینے۔ آمین۔ تپدے رہن نہ بے اولادیں اپر اس زمینے۔ آمین۔ بے ثمراں نوں پھل توں لاویں، کر دے ڈاہلیاں ہریاں۔ آمین۔ سکیاں ہوئیاں ویلاں جیہڑیاں سوہنیا کر دے ہریاں۔ آمین۔ سکیاں ندیاں نیر چلاویں، رحمت دے رنگ لاویں۔ آمین۔ ستے بخت جنہاں دے یا رب کر کے فضل جگاویں۔ آمین۔ ہے برباد جو بعد اولادوں، آباد کر اوہ خانے، خالی موڑ دعا نہ میری، لاویں تیر نشانے۔ آمین۔ جے وی اثر دعا میری دا، فضل وے اثر نہ تیرا۔ جے سوہنیا توں عرض نہ سنے، سنے گا ہور کیہڑا؟ بے شک۔ یا رب، جنہاں جنہاں نے مینوں اپنے اولاد واسطے کہیا، یا باری تعالیٰ، ایہناں بچیاں نوں زندگی والی اولاد عطا فرما دے۔ آمین۔ ایہناں دیاں بچیاں نوں اللہ تعالیٰ ویرے عطا فرما دے۔ آمین۔ اللہ، ماواں دیاں گوداں خالی آ، اللہ توں لالاں ہیریاں دے نال، پتاں دے نال بھر دے۔ آمین۔ اللہ، تے ایہہ وی اللہ تعالیٰ ایہناں دا وی سہارا بن جاوے، باپ دا وی بازو بن جاوے، سہارا بن جاوے۔ آمین۔ اللہ توں زندگی والے بچے سب نوں عطا فرما دے۔ آمین۔ جیہدی جیہدی گودی خالی آ، اللہ سب نوں بچے عطا فرما دے۔ آمین جی، آمین۔